کیا کہ زیادہ منتا نہ کرا میں ذات دی سید ذاتی۔ اگلا دن بچی بڑی بے چین روندی ہوئی، محمد صالح پوچھے بیٹا کیوں رونی ہے؟ بابا اترائے راتاں ہو گئے، خواب میں دی میرا جگر پھٹ دے۔ بیٹا کیا ویکھی؟ بابا میرے سن دی کہ بچی ہے جڑی بہت زخمی ہے۔ بابا ہاتھ بن کے ترائے راتاں ہو گئے بابا جی، رو کیا دیے؟ بچی اپنے بابے نو آکھ جدہ بارش ہوندی ہے نا تے برساتی پانی میری قبر چاند ہے، میرا میت تڑپ ویند ہے، میں تسے پیو دی دیا۔ بابے نو آکھ اس پانی دا کوئی انتظام ہوئے۔ پیغام ملیا محمد صالح اپنے وقت دے مجتہدہ نے مشورہ کیتا، 4 یا 5 مجتہدہ نے مشورے نال معصوم حسین دی ذریعے تے مکمل پردے دا انتظام ہویا۔ پردے دے اندروں 40 سید زادیاں معصوم حسین دی قبر دا زدارو آکے تعویز کھولا۔ توجہ میرے لپس رکھے، تعویز کھولا، ممبر مظلوم دی قسم علماء دن تعویز کھلن دی دے رہی، چند بیویاں موقع تے مر گیاں، جڑیاں بچ گیاں ماتم کر دیاں بہرائیاں۔ مجتہدہ ہاتھ بن کے پوچھے کیوں رو دیاں؟ حسین دی دھی دا زخمی کفن دے کے آدھی نہیں جان دیاں، سجاد مجبور ہی پوا نہیں سگیا، آدھی وقت رو دیاں کیوں؟ رو کے آدھی اجا بھی جٹھے حسین دی دھی دے ہاتھ رسیاں چو رجے ہوئے۔ تے دوجی گل جڑی روا گئی ہے، اللہ دے نا دے دسو کتنا مار در اسپیو دا قاتل اساں ڈٹھے اجا تئی چہرے تے تماچے دے نشان لگے ہوئے۔ مرحبا اجن تائیں حسین دی دھی دا چہرہ زخمی ہے۔ بس سزدارو بڑا روندی ہے زندانی چھ، بابے دی محبت چھ، بابے دی یاد چھ روندی ہے۔ ازادارو مدت بعد سر ملے امام سجاد نو زندان دروازے تے، سر انج ہتھاں تے آئے، آپ انصاف نال دس او پتر جیندہ کیویں رہے جدے ہتھاں تے پیو دا کٹا ہویا سر آئے۔ اللہ اکبر۔ ادھے بابا کو کھول، بابا کہہ دی پتر دا سلام ہوئی۔ امام دیا کھلی سجاد، امام دی جدی داڑی تے نگاہ پیا دن سجاد، جوانی چ داڑی سفید ہو گئی ہے۔ سیدہ دے بابا داڑی توڑی بھی دلازے چٹی ہوئی ہے۔ سیدہ دے سجاد میں تا اکبر دا جنازہ چاہے۔ مرحبا مرحبا سارے شامل ہو گئے۔ فرمایا میں تا اکبر دی لاش چاہیے، رو گیا دے بابا اکبر دی لاش چاڑی سوکھی آئی، بوپی زینب نال ننگے سار کدی یوسف بازار، کدی یوسف بازار۔ ازادارو جڑ ویلے بابے نہ گلاں جارین، فرمایا سجاد میرا دل اداس ہے، جلدی نال مینوں میری دھی ملا۔ امام بابے دا سر لے کے زدارو زندان چائن، معصومہ جاگ بابا ملن آئے۔ ازادارو بابے دا نام ہے معصومہ سین، اٹھیے سجاد دے سامنے آئی، ادن بابے دا سر لے آدھی ہی گلازہ ٹھائر، تینو یاد ہے جدا مدینے بس دیا سے بابا سفر تولے آدھائی۔ معصومہ میں تھکا ہویا میرے سینے دے ساما، رو گیا دیے سجاد اگے بابا تھک دائی، آج معصومہ تھک بھئیے۔ مرحبا مرحبا سارے وین بلند کر لبے زدارو آئے تے رون بیٹھے حسین دی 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 غربت پہ پڑھدا۔ ازادارو جڑے ویل گل کی دی میری سین ہون پتھریلی مٹی دا سرانا یا تکیا بنا کے زندان سم پئیے۔ معصومہ جدا ستیے سجاد بابے دا سر سینے تے رکھے، میرے لے پاسے ویکھیاں ازادارو سجاد سر سینے تے رکھے، رسیاں چ بدے ہاتھ بابے دے سر تے رکھے، پہلا وین کر گیا دی آنکھ کھول دی، رول گئی آئی وچا سفران دے، تے اسمت دا پاک نگینا سب چھوٹی کہہ دینا، میں کو عہدے میرا بھول گیا نام سکینہ جدی چھوٹی اولادے، رو گیا دیے کہ دساوان نہیں مٹیاں تے ہونن ندران دی۔
مرحبا مرحبا زدارو سارے شامل ہو جاوے میری سین چار وین بابے نال جڑے کیتے نا پہلا وین کر گیا دیے بابا کیا دساواں بابا آج تائیں میری آنکھاں دے سامنے منظر نہیں بھلدا جدا چار قدماں تے میں کھڑی رہیاں میری آنکھاں دے سامنے شمرا تیرے گل تے ضربہ مریندا میں ہاتھ بن کے آدیاں لمار میں غریب دی دھیاں دے سامنے پیو نہیں مرین ازادارو اگلا وین اس تو بھی دکھی کیتے حسین دی دھیا دیئے بابا کے دساواں جے تینو کربلا مارے بابا جے تینو کربلا مارے بابا او شام تک میں نو اتنا مارے میری کمر جھک گئی ہے اللہ دارو جڑے ویلے وین کر دیا دیئے بابا اگلا وین سوڑی نہ جان کے میں نو وکھرے اٹھتے بلہائے وکھرے اٹھتے بلہا کے اٹھنو تازیانے مرین دے آئے نا بابا کے لساوہ ادھا تازیانا اٹھنو لگ دائی ادھا تیری معصومانو لگ دائی مرحبا زدارو اگلا وین کر گیا دیئے بابا کے دساواں شامیاں دیاں دھیاں ریشمی لباس پہنیاں میرا وہ لباس ہے جدے دامنوں بھا لگی ہوئی ہے میرا وہ لباس ہے جدے چولے دے تیرا خون لگایا آدھی اللہ دا نا یکھا کھول میری حالت ہوئے امام ڈٹھے تیرو گیا دیئے رخسار گواہ نی دھی تیری دے جیڑے شامیاں ظلام کمائے پہلے دور لائے وقت چادران لٹیاں پچھے آن خیام جلایا ازادارو یا سین وین کیتا ہے سین رباب دا وین سجاد بابے دا سر لے میری دھی مر گئی ہے توڑے تے سوال کردہ دھی سنی دی مرے شیعہ دی مرے ہم سائے کوئی ہون دروازے تے آدھر کہے شاید دی لوڑ ہوئے ممبر دی قسم جدا معصومہ تڑیے کوئی نہیں آیا آدھن باکرہ دروازے تے بانیا تو میں نو پرچا میں تینو پرچائنا پہلا وین سجاد کر گیا دے باکر تیری پھوپھی دے مرن دے بدے ارمانا جنہ ویلے وین کی دے شام دی عورت جڑی باہر آئیے آدھی بیمار کیوں رونے سیدہ دے میری بھیڑ مر گئی ہے آدھی نہ رو یزید مسل وستے پانی لے دینیا کفن لے دینیا ممبر دی قسم پانی دا نام آیا اشغر دی بھیڑ دا جنازہ تر پایا تے میت چوہن آیا نام مانگ پانی سجاد پھرا تے ناس غر یاد دیوائے میں منگیائی پانی ایک واری بیٹھی ہوئی رسگی مرایا زدار عورت اندر آئیے آدھی سجاد میں تیری بھیڑ دا میت میں کھڑایا ممبر دی قسم عورت آگے معصومہ دے چہرے تو کپڑا ہٹایا وین کر کے آدھی اللہ دے نات جساؤ مائیں بچی دی ماں مر گئی ہے یا جیندی بدی ہے اصغر دی ماں تلیاں دے کے اٹھی ہے آدھی موئینہ جا جیندی بدیاں آدھی اللہ دے نات دس تیری دھینو کیڑی بیماری آئی ادھے موت نیلے نشان کیڑی شہدنو اچھا وین کر کے آدھی بیماری نہیں ہے لو اکبر دی جاگیر دے بچا دہن شمار تماچے مارے کیوں دی لاش کو